تیری ماں دا جنازہ پڑھاواں داؤدا دے پردیسی ساڑی کیویں مائے سیدہ دے جے کگلیں دا ودائیں رول کے مر گئی ہے مسافر ساڑی ماں مدینے آلے سیدہ دی کنید اگر اے ساڑی ماں ہے تسا کو پہلے اپنا تعارف کرا تو کون ہے سیادہ دے میں سجاد دا وڈا پتر محمد باقر 4 قدم پچھاتے اٹھ کے آدھے وقت میرے کل کیوں پوچھ دیں ساڑی نہیں ہے تہاڑی ہے میں رو جو میں ہن پیا رو نوکر ہاں بابا آدھے میرے کل کیوں پوچھ دیں اندوارے صاحبیں بے شک پڑھا جنازہ میرے امام 5 تکبیر نماز جنازہ رسا جنازہ مکہ سید مٹی تے بیٹھے پہلے 4 بھرا کٹھے تھائیں سراں تو امام لائیں سید پیران تے آکے رکھے نے آدھن سید تخت باندھی آئی ساکو پتہ لگے تو آجے گھر برتن دھوندی رہی جھاڑو دیندی رہی او خوش ہی تاسا کداں پرواہ نہیں کیتی جیڑے لوگ اتو آن کے لنگ دین ساکو آن کے دسیں دین تو آجی ماں رول گئی ہے ساکو آکھان کلائی پر کلی نہیں اساں ڈٹھے جو تساں کلا آخری دم تک نہیں چھوڑا تو آجا شکریہ ادا کریں دیں نالے وارثین دا آپیں ماں سادیے اساں اجازت تیدے کل منگنے ہیں زندگی تو آجے کل گزار چھوڑی ہے اساں دا میت وطن کھنویں دیں سیدہ دے میرے کول نہ پوچھو ماں کول پوچھو سیدہ شادی کیا مجال جو میت سارے نال بولے زمانے دا امام ہے ساکو تو پوچھ دے میرے امام کفن دے بند کھولیں فضا دی نورانی پشانی چم کے آدھا ڈاڈی بچڑے آئے نہیں میاں ٹل گئی ہے آواز یہ بسم اللہ کرا حسن یا حسین میری سینہ کو کرلان دا دیکھ نہ ڈاڈی نہ حسن نہ حسین 4 سکے پترائے کھڑے نہیں آواز آدھی محمد باقر تیڑا ڈاڈی میں کو ماں سڑیں دے تیڑا بابی میں کو ماں سڑیں دے تو امام ہو کے گواہیں میں توڑے نال شرابیاں چ گئیاں ہر کہیں چادر منگی ہے میں چادر منگی نہیں میں چادر بنیاں میں برکہ بن دی رہی ہاں میں کہیں موقع تے نہیں آکھا جو بدماش ہٹا اگر ماں سمجھے نہیں وقت منت پئی کریں دیا انہا 4 کو آکھ جو میرا میت چھوڑ دے اگاں ودن جدات کیوں کریں دی ہیں ایسا تیرے سکے پتریں اوین کر کے آدھی ہے میں ماں حسنین تے غازی دی شرط ہاتھ رکھ تیرے ماتا واسطے میرے نال نہ ہون الواہا میں ماں حسنین تے غازی دی میرے نال نہ ہون الواہا او میرے پتر ہوں دے آندے کربل وچ او میری سین دا پتر بچاؤ میرے بچڑے ہوں دے کربلا ہوں دے جنا اکبر دی برچھی پیا کڑ جائے جنا غریب بیٹھا سڑویں دائی وہ آیا ہی نہیں جڑا ماتم نہ کرے اگر تری آنکھیں واش پیاں تا ایمین تی دعا پیا منگنا دعو دگاں تے ودائے
ادب دا سر جھکا کے آدھے ضرور آؤں تین صدا جو کوئی نہ میا تل گئی ہے کفانی ماتم کر کے آدھی زخم نہ دکھا او باؤں حقلا دیتیاں او ویلے کدا او جڈا شمر خیام چ آیا او رئی چھڑ دی آلیا خاک اوتے او برکے وچ ہاتھ پایا او جیڑی آدھی آئی میں کو قتل چاہ آخری وین تے خلوص ودائے تا میں کیوں گھٹاؤں سید آدھے تواری ماں انکاری ہے مولا ساری سفارش کر فرمائن زمانے دا امام اندے تکی میں حکم چلاواں میری ڈاڈی ہے مولا اے بی بی کون ہے جن دی قبر تے زندگی گزار دیتی ہے ای بی بی کو آکھ جو اے ساری سفارش کرے قبر تے آت رکھ کے آدھے ڈاڈی آلیا ڈاڈی فضا دے بچڑے ماں دا میت گھنن قبر آل گئی ہے آواز ہے ونجن نے جنہ دے جینے ہوئے میت وطن والوے میں بی بی آدھی میڈا جو کلا سجادہ بی بی آدھی میڈا اکبر ہویا میڈا غالی ہویا شام دراج نہیں وقت میدی کباری کربلا یا مدینے ہویا سید آدھے تواری ماں انکاری جنہ قبر علی بی بی اجازت دیتی سید آدھے چاو جنازہ آدھے نہیں میں نہیں سا کوئی عزت بخش کوئی اے نہ آکھے جو ہون کلی والی ہے اے تیرے نوکران دے گھوڑے کھڑن گھوڑے تے سوار تھی جی میں اتنا جنازہ پڑی سارے ملک حباشت پڑا سید آدھے گھوڑے تے سوار نہ تھی دا تو دے کٹھے جنازہ چیسا تیرے پتھر دا دلے کان کر دعودا دے پاند ڈھیرے تو تھک پوسے تھکن دا نائے مٹی تے جھنے منہ تے ماتم کر کے آدھا ہے او میں کیوں نہ چاہاں ڈاڈی کو او سادے نال جنازے چیندی او جنہ پتھر لگے بازار دے مالک عبادت قبول فرما بسم اللہ